انجدا نصیب ہوئے جدو آوے موت سانو، جدو آوے موت سانو سونا قریب ہوئے، منگو دعا وشالا انجدا نصیب ہوئے، جس وچ قبر دے سونا قدم ٹکاوے، جس وچ قبر دے سونا قدم ٹکاوے، قدماں پھڑ لواں میں، قدماں پھڑ لواں میں، منظر عجیب ہوئے۔ میرے بھائی سبحان اللہ دیتے کوئی پابندی نہیں، میری امت عادت نہیں ہے تو سب بہت سستی دار میں بیٹھے ہوئے جنہیں کوئی مجبور ہو کے بیٹھے ہوں گے رب دے گھر دے بیٹھ جاؤ، مسرور ہو کے بیٹھو، اونچی آواز کو سبحان اللہ۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام مختصر دے وقت دے اندر اشارے ثواب دی محفل ہے، اس کے اندر میں آج کوشش کراں گا تہاڈے سامنے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا اپنا کردار اپنے مسلماناں دے نال کیسا سی، بیگانیاں دے نال کیسا سی، یعنی اس محفل کو انشاءاللہ تعالی العزیز ایک میں کوشش کراں گا کہ تساں اپنے اس جدو اتھوں نکلو تے کچھ نہ کچھ تسی ضرور حاصل کر کے نکلو۔ سب تو پہلی بات ہے، سب تو پہلے جدو بھی ایسا موضوع چلایا جاتا ہے اس کا مطلب ہوتا ہے کہ حضور دی سیرت دے اوپر نگاہ کرنا۔ سیرت دی ڈیفینیشن کی ہے، سیرت دا معنی کی ہے، سیرت دا مطلب کی ہے۔ سیرت کیا جاندا ہے طریقے نو، سیرت کیا جاندا ہے حیت نو، سیرت کیا جاندا ہے کیفیت نو۔ اگر اسی سیرت دا مطلب جدو طریقہ بن گیا، سیرت دا مطلب جدو کریکٹر بن گیا، سیرت دا مطلب جدو بیہیویئر بن گیا، تے پھر جدو اس سیرت دا لفظ دی نسبت نبی دے نال کران گے تے بن جائے گا سیرت النبی، یعنی نبی دی سیرت کیسی، نبی دا اٹھنا بیٹھنا کیسا، نبی دا چلنا پھرنا کیسا، نبی دا سونا جاگنا کیسا، نبی دا درختاں نو اپنی خدمت دے اندر بلانا کیسا، نبی دا سورج نو جناب واپس لوٹانا کیسا، نبی دا اشارے دے نال چاند دے دو ٹکڑے فرمانا کیسا، نبی دا پتھراں نو کلمہ پڑھانا کیسا، نبی دا آسمانہ دے اتے معراج واسطے جانا کیسا، واپس اپنے غلاماں دے اندر آنا کیسا۔ یہ سیرت النبی دا معنی بنے گا۔ ہن آؤ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام رب کائنات نے قرآن مجید فرقان حمید کے اندر فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اے لوگوں اگر تسی چاہتے ہو کہ تسی کائنات دے اوتے بلندیاں حاصل کر لو، تسی کائنات دے اوتے عروج حاصل کر لو، پوری کائنات تہاڈے قدماں دے اندر آ کے گر جائے کہ یا اللہ پھر کی کرنا پڑے گا؟ فرمایا تسی میرے محبوب دی سیرت، میرے محبوب دے کریکٹر، میرے محبوب دے کردار دے اوتے عمل کرنا شروع کر دیو، میں خدا تہانوں اس جہان دے اندر بھی کامیابیاں عطا فرما دیواں گا، قبر والے جہان دے اندر بھی کامیابیاں عطا فرما دیواں گا، حشر والے جہان دے اندر بھی کامیابیاں عطا فرما دیواں گا۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام تھوڑا اس طرف ہو جاؤ، بہت مہربانی، تھوڑا ادھر آ جاؤ، ادھر ہو جاؤ تاکہ دروازے دے اندر جگہ نہیں، اے دروازہ کھول دینا۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام توجہ میری طرف، بات ہو رہی ہے حضور دا کردار، حضور دی گفتار، حضور دا کریکٹر۔ آؤ سب تو پہلی بات ہے رب دا قرآن کہندا ہے لما تقولون ما لا تفعلون، فرمایا او گل لوکاں نو کیوں کردے ہو جدے اوتے خود عمل نہیں کردے۔ آؤ اللہ دا نبی کائنات والیاں نو دس گیا، فرمایا ارحموا من فی الارض یرحمہم من فی السماء، اے لوگو تسی زمین والیاں تے رحم کرو، آسمان والا تہاڈے تے رحم فرما دے گا۔ اور یہ بھی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام، میں
گفتگو جڑا ہور مختصر تانوں سمجھاتا جاواں اللہ دے نبی نے اتھوں تک فرما دیتا فرمایا ارحموا ترحموا کہ جس طرح تسی دنیا دے اوتے جملہ بولدے ہو کہ جیسا کرو گے ویسا بھرو گے اللہ دا نبی فرما گیا فرمایا ارحموا ترحموا اے لوگو تسی لوکاں دے اوتے رحم کرو گے تو ہاڈے اوتے بھی رحم کیتا جائے گا واغفروا اور اگر تسی لوکاں نو معاف کر دے گے خالق کائنات تو ہمیں ہی معاف فرما دے گا اور اتنی بلکہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے غلام بات کو اس تو بھی اگے توڑتے ہیں بات ہو رہی ہے کہ اگر کوئی لوکاں نو درگزر کرتا ہے رب انہوں معاف کرتا ہے حضور نے فرمایا کہ ایک بندہ جس نو رب کائنات نے جڑا وہ بہت زیادہ دنیا دے اوتے مال دیتا ہوئے گا جب قیامت والا دن ہوئے گا کوئی بندہ رب کی بارگاہ دے اندر حاضر ہوئے گا رب فرمائے گا اے میرے بندے دس نہ دنیا دے اوتے ذرا کی کر کے آیا ہے تے وہ بندہ رب کی بارگاہ دے اندر عرض کرے گا یا اللہ تیری ذات جان لی ہے تیری ذات نے مینوں مال عطا فرمایا تیری ذات نے مینوں بڑی فراوانی عطا فرمائی تے یا اللہ میرے کول لوگ آندے سی ادھار لین دے واسطے امیر بھی آندے سی غریب بھی آندے سی تے یا اللہ جدوں کوئی میرے کول امیر آندا سی اپنے وقت مقررہ دے اتے اگر وہ پیسے واپس نہیں کر سکتا سی تے یا اللہ میں ان در گزر کر دیندا سی ان اگے اور ڈیٹ دے دیندا سی تے یا اللہ اگر کوئی میری بارگاہ میں میرے کول کوئی تیرا بندہ غریب آندا سی جڑا ادھار نہیں سی واپس کر سکتا یا اللہ میں اس کو معاف کر دیندا سی تے رب کائنات نے فرمایا فرشتیوں گواہ ہو جاؤ اس دنیا دے اوتے رہ کے میرے بندیاں نو معاف کرتا جا رہا سی اج میں خدا نے دے گناہاں نو معاف فرما دتا یہ بات یہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے دسیا ہن آؤ اس کو بھی ایک بار مختصر کرتے ہیں حضور دے غلام تیرے اور میرے نبی کا کریکٹر کی ہے تیرے اور میرے نبی کا کردار کی ہے تیرے اور میرے نبی کی گفتار کی ہے اگر تیرے اور میرے نبی نے دسیا کہ لوکاں دے اوتے رحم کرو گے تے تواڈے اوتے رحم کیتا جائے گا کیا تیرے اور میرے نبی نے لوکاں دے اوتے رحم کر کے دکھایا ہے یا کہ نہیں دکھایا آؤ سنو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام حضرت انس رضی اللہ تعالی عنہ کہتے ہیں کائنات والے ہو کنت امشی ما رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اے لوگ ایک مرتبہ میں اللہ تبارک و تعالی دے نبی دے نال جا رہا ہاں چلدیاں فادرکہ عربی ایک جناب عربی آ گیا اس نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جڑی اپنے گلے مبارک دے اندر اپنے شان مبارک دے اوتے جناب جڑی چادر رکھی ہوئی ہے اس چادر کو پکڑ کے دونوں طرف جناب کھچنا شروع کر دیتا ہے اللہ اکبر حضرت انس رضی اللہ تعالی عنہ کہتے ہیں اے لوگوں میں اپنی سر دی اکھاں دے وال ویکھیا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ کی گردن مبارک دے پہ نشان پڑ گئے تیرے اور میرے نبی نے پوچھا اے ربی بس تو چاہتا کیے کہنے لگا اے محمد میں اور کچھ نہیں چاہتا ملی من مال اللہ الذی عندک میں یہ چاہتا جو رب نے تینوں مال عطا فرمایا ہے رب دے دتی ہے وچوں مینوں بھی عطا فرما اللہ اکبر فتحی کا رسول اللہ اللہ کا نبی مسکرا پیا اللہ اکبر اللہ دے نبی نے فرمایا اے میرے غلامو دیکھو اس عربی نے مینوں تکلیف پہنچائی ہے بلکہ میں محمد کی رحمت نو ویکھنے ہونا اے جڑے کچھ منگدا جا رہا ہے وہ کچھ اس نو عطا فرمایا جائے عطا فرمایا جائے اور حضور نبی یہ بات ہو رہی ہے کہ تیرے اور میرے نبی نے اگر دنیا دے اوتے درس دیتا ہے کہ رحم کرو لوکاں دے اوتے پھر تیرے اور میرے نبی نے رحم کیویں کیتا اور آؤ حضور نے بھی فرمایا کہ جے اگر کسی بھائی دے کول کوئی غلطی ہو جائے تے دوسرے کول معافی مانگ لیا کرو کوئی تواڈی شان دے اندر فرق نہیں آئے گا بلکہ جیڑا معافی منگن دے اندر پہل کرے گا پہلے جتنے بھی گناہ نے رب کائنات انہاں دے کفارے دے طور تے معاف فرما دے گا سنو غزوہ حنین دا موقع ہے غزوہ حنین دا موقع ہے کہ حضرت ابو بکر
آپ جڑے نے انہاں دا پاؤں مبارک عبداللہ بن ابی بکر انہاں دا پاؤں مبارک جڑا حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دی جڑا پاؤں مبارک دے اوتے آ گیا تو انہوں نے بھاری جُتی پائی پہلے تو پتہ بھاری جُتی ہونی سی کافی انہوں نے بھاری جُتی پائی ہوئی حضور دے پاؤں مبارک دے اوتے جدوں پاؤں آیا نا جی تو حضور نے کوڑے دے نال ڈرے دے نال پیچھے فرمایا کہ پیچھے ہو جا جب رات ہو گئی حضرت عبداللہ بن ابی بکر کہنے کہ میرا رب جانتا ہے میں رات کو کتنی اوکھی گزاری ظاہر معبود نو اگر تکلیف پہنچے کسی دنیا دار معبود نو تے انسان بے چین ہو جاتا ہے یار میری وجہ تو میرے معبود نو تکلیف پہنچی ہے تے یار جی دی وجہ تو رب دے معبود نو تکلیف پہنچی ہوئے او کیویں چین دی نیند سو سکدا ہے ہن حضرت عبداللہ بن ابی بکر کہندے جدوں صبح ہوئی نا تے آواز لگانے نے آواز لگائی این فلاں بن فلاں کہ فلاں بن فلاں عبداللہ بن ابی بکر کتھے ہے میں کیا ہوئے تو ہوئے تے میں نہیں بلا رہے آپ کہتے ہیں میں جا بھی رہا کہ آنا متخوف میں ڈرتا بھی جا رہا ہوں کہ ہو سکتا ہے میرے کو کل والے معاملے کے اندر پوچھا جائے گا آپ کہتے ہیں جب حضور کی بارگاہ کے اندر پہنچیا نا تو حضور نے فرمایا کل تو میرے پیروں کے اوپر پیر رکھیا سی بڑی مزے کی بات ہے تمہارا ایمان تازہ ہوئے گا حضور نے فرمایا کہ کل تو میرے پیروں کے اوپر پیر رکھیا سی یا رسول اللہ آ گیا سی کہ اللہ کے نبی نے فرمایا اے عبداللہ بن ابی بکر 80 اونٹنیاں میں محمد دے کولوں لے لے مینوں معاف فرما اللہ اکبر یہ حضور دا کردار ہے یہ حضور دی گفتار ہے کہ اللہ دے نبی نے اگر دسیا کہ اے لوگو اگر تہاڈے کول کوئی غلطی ہو جائے تے معافی منگن دے اندر کبھی بھی دیر نہیں کرنی اور اللہ کے نبی نے مانگ کے دسیا کہ اے لوگو سن لو بے شک وہ میرا امتی ہے بے شک وہ میرا غلام ہے لیکن جدو میں محمد نے وہ دے نال زیادتی کیتی ہے میں اپنی مثال تانوں دے کے جا رہا ہاں اگر تواڈے کول کسی بھائی دے نال زیادتی ہو جائے تے تسی او دے کول معافی اے سوچ کے منگنی ہے کہ میں دے کول معافی نہیں مانگ رہا بلکہ میں اپنے نبی دی سنت کو زندہ کرتا جا رہا ہوں آؤ اپنے بیگانے حضرت ثمامہ اسلام لے کے نہیں آئے انہوں نے ارادہ کیتا نے انہوں نے اعلان کر دیتا کہ میں حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نماز اللہ مارن دے واسطے اعلان کر دیتا انہاں دے چاچا جڑا وہ اسلام لے آئے سی جب چاچا اسلام لے آئے چاچے نوں پتہ لگا میرا بھتیجا جڑا وہ حضور دا دشمن ہے آپ نے حضور کو فرمایا یا رسول اللہ میرا بھتیجا ثمامہ تہاڈی جان دا دشمن ہے لہذا جڑا وہ دے کول ذرا احتیاط کر کے حضور نے فرمایا جتھوں بھی ملے ثمامہ اس کو جڑا وہ قید کر دیتا جائے صحابہ نے گھیر لیا مسجد نبی کے ستون دے نال آ کے بند دیتا جب ستون دے نال آ کے بنے نا کہ حضور تشریف لے کے آئے حضور نے فرمایا ثمامہ دس تیرا کی خیال ہے کہنا ان تقتل اگر قتل کرو گے تے بدلے کے اندر قتل کیتا جائے گا ان تاقو عن شاکرین اگر معاف کرو گے تے تانوں ہی درگزر کر دیتا جائے گا ایک دن ہویا دوسرے دن پھر اللہ دے نبی آئے دوسرے دن پھر حضور نے پوچھا ہاں بھائی ثمامہ تیرا کی خیال ہے دوسرے دن پھر اس نے کہا اگر مارو گے تے ماریا جائے گا اگر معاف کرو گے تے معاف کیتا جائے گا ایون کہ تیسرے دن جدو اللہ کا نبی تشریف لے کے آیا تو حضور نے پوچھا اس نے تیسرے دن بھی یہی سب جواب دیتا حضور نے فرمایا اس کو چھڑ دو حضور نے فرمایا انہوں چھڑ دیو انسان دا کردار مسلمان دا ایوہ جا ہونا چاہیے ہے کہ اپنا تے اپنا بیگانہ بھی ہو دے کوئی متاثر ہوئے حضور فقہ دے امام نے امام محمد وہ بڑے خوبصورت سن علماء اکرام نے لکھا کہ لوگ انہاں دی شکل ویکھ کے کلمہ پڑھ لیندے سی وجہ کی سی وجہ ایسی کہ لوگ یہ کہندے سی کہ امتی محمد اتنا سونا ہے نبی محمد کتنا سونا ہوئے گا محمد کتنا سونا ہوئے گا کہ مسلمان دا کردار اس طرح ہوں وہ ثمامہ نے جدو آزاد کیتا حضور نے فرمایا انہوں چھڑ دیو جدو چلے گئے باہر گئے ناتے کنویں دے اوتے نہا کے حضور دی بارگاہ دے اندر پھر یا رسول اللہ میں مجھے نہیں آیا ہوں بلکہ یا رسول اللہ میں کہ ہوں اپنا تن من دھن قربان کرن دے واسطے تہاڈا کلمہ پڑھ کے مسلمان ہون دے واسطے آیا ہوں حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے علماء حضرت ثمامہ کہتے ہیں یا رسول اللہ یا حبیب اللہ ایک وقت سی تواڈے شہر تو بڑا شہر میں کوئی نہیں لگدا سی لیکن سونیا معبودا جدوں تواڈی خدمت دے اندر چند ساتاں گزار دتیاں نے چند گھڑیاں گزار دتیاں نے ہن میرا اے حال ہے کہ تہاڈے شہر تو کوئی پیارا شہر مینوں نہیں لگدا ہے اللہ اکبر کہندے نے سونیا معبودا ایک وقت اے واقعہ بھی میری
زندگی دے اندر آیا ہے کہ اللہ اکبر تہاڈے جناب اس ملک تو علاوہ تہاڈے چہرے تو علاوہ کوئی چہرہ جڑا مینوں بدصورت نہیں لگدا سی لیکن سونے محبوبا جدوں چند گھڑیاں تہاڈا دیدار کیتا ہے میں اس نتیجے دے اوتے پہنچیا یا رسول اللہ یا حبیب اللہ سارے دنیا دے سونیاں نو ایک پاسے رکھ دیتا جائے تہاڈا حسن ایک پاسے رکھ دیتا جائے تہاڈا حسن زیادہ ہو جائے گا اللہ اکبر تاں تے شاعر کہندا ہے کہ سب سونیاں تو سونا ہے تیرا حضور دا سب سب سونیاں تو سونا ہے تیرا حضور دا سب سونیاں تو سونا ہے چہرہ حضور دا تکیا نصیبہ والیاں جلوہ حضور دا تکیا نصیبہ تکیا نصیبہ والیاں جلوہ تیرے زور دے واسطے بھائی جان تہاڈے زور دے واسطے میں اپنے موضوع کو ہٹ کے صرف اتنی بات کرتا ہوں آؤ دیکھو جنہاں نے میرے نبی کا چہرہ دیکھا ہے اللہ اکبر دے جابر بن سبرا کہندے ہیں کائنات والی ہو چودھویں رات کا چند جڑا وہ چمک رہا ہے اتنی اللہ تبارک و تعالی دا محبوب جڑا وہ آرام فرما رہا ہے آپ فرماتے نے میں کبھی 14ویں رات دے چند نو ویکھدا جا رہا ہاں کبھی آمنہ دے لال دے چہرے نو ویکھدا جا رہا ہاں آپ فرماتے ہیں کائنات والی ہو میں اس نتیجے دے اوپر پہنچیا ہاں کہ رب کائنات نے آسمانہ دے چن نالوں آمنہ دے چن نو زیادہ پیارا بنایا ہے یا رسول اللہ تاجدار حق نبوت زندہ باد تاجدار حق نبوت پھر اسی کیوں نہ کبھی سب سونیاں تو سونا ران حضور دا سب سونیاں تو سونا ہے تیرا حضور دا میں عرش گنانے جوڑے حضور دے چومیاں جبریل بھی تلوار حضور دا سب سونیاں تو سونا ہے تیرا اللہ آؤ تیرا اور تیرا عظیم اس کردار کا مالک سی اج سانوں کی ضرورت ہے اس کردار کا مالک بننے دی کیوں اس وجہ سے کہ جب انسان اپنے نبی اللہ اکبر انہاں دے کردار کو بلا دے گا کہ پھر یاد رکھ دے کائنات دی رحمت بھی تینوں بلا دے گی سو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام ایک حضور دے غلام زید ایک غلام کیویں بنے میں بہتر اس تو بغیر تھوڑی سی گل اس وجہ تو کر رہا تاکہ تم میں گل سمجھاواں کہ حضور دے غلام سی حضرت زید یہ غلام کیویں بنے یہ اپنی والدہ دے نال سفر کر رہے سی ملک یمن دے رہن والے سی والدہ دے نال سفر کر رہے بچپن دی عمر ہے ڈاکواں نے قافلے نو گھیر لیا حضرت زید نو یرغمال بنا لیا انہاں نو اپنا غلام بنا لیا یہ غلام وکدے وکاندے حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہ انہاں دی کسٹڈی دے اندر آ گئے انہاں دی غلامی دے اندر آ گئے تے جدوں حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہ جڑی ساڈی مسلماناں دی پہلی ماں نے حضور دی پہلی زوجہ ہے محترمہ جدوں انہاں دا نکاح ہویا نا حضور دے نال تے حضور دی بارگاہ دے اندر ہاتھ جوڑ کے عرض کر دیاں نے سونیا محبوبہ اج تو بعد خدیجہ بھی تہاڈی ہے تے خدیجہ دا غلام بھی تہاڈا ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام پھر دنوں گزرتے جا رہے راتاں گزردیاں جا رہی ہیں اے بھی جناب حضور دا غلام حضور دے کم بھی کرتا جا رہا ہوندا ہے قبری والے دی زیارت بھی کرتا جا رہا ہوندا ہے اللہ اکبر ایک دن اللہ تبارک و تعالی دا نبی اپنے کاشان آئے
पाक दे उत्ते आराम फरमाए दरवाजे दे उत्ते दस्तक होंदी है तेरा और मेरा नबी पूछता है मन दक्कल बाबा दाक दरवाजा खटकाने वाला कौन है पायल तो आवाज आती है ए मोहम्मद असी यमन दे विचों आए हां सानू पता लगा है साडा बेटा जेड़ा हो जाए तुम्हारी गुलामी की जिंदगी बसर कर रहा है तेरी और मेरे नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने हजरत ज़ैद के वालिद को अंदर बुलाया है बिठाया है बड़े आराम के नाल किया ऐ ज़ैद के वालिद सुन अगर ज़ैद अपनी मर्जी के नाल तेरे नाल जाएगा मैं मोहम्मद नहीं रोकांगा अगर ज़ैद मेरे को रहना चाहेगा तू नहीं रोकेगा कहने लगा मैनू कबूल है क्योंकि जानदा सी मैं बाप की मोहब्बत के अंदर बड़ी ताकत होती है जब मेरा बेटा इतने साल बाद मैंने देखेगा मेरे सीने पे नाल लिपट जाएगा मेरे नाल जान दे वास्ते तैयार हो जाएगा लेकिन उसनु ये नहीं पता कि इधर भी अल्लाह तबारक व तआला का महबूब है जिसनु रब्बे कायनात ने सारी कायनात के वास्ते रहमत बना के भेजा है हुजूर नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे गुलाम हुन जनाब ज़ैद भी आ गए तेरे और मेरे नबी ने फरमाया ए ज़ैद ए तेरा बाप तेनू लैन दे वास्ते आया है अगर तू जनाब जाना चाहता है मैं मोहम्मद तेनू नहीं रोकांगा अगर तू जनाब अल्लाह अकबर मेरे को लगाना चाहता है तेरा बाप तेनू नहीं रोकेगा कहता है सोनिया महबूबा तुसी किने सोच लिया कि मैं तुम्हारा काम छड़ देवांगा ना ना मेरा फैसला है मेरा जीना भी तुम्हारे नाल है मेरा मरना भी तुम्हारे नाल है मेरा जीना भी तुम्हारे नाल है मेरे नबी अल्लाहु अकबर मेरे नबी तुम्हारे नाल मेरा मरना भी है हुन हुजूर ने जब जनाब अल्लाहु अकबर इतनी बात सुनी आ हुन अल्लाह दा नबी गुलाम नु नवाजन लगा है कि नवाजिया तेरे और मेरे नबी ने हजरत ज़ैद नु बाजू दे ऊपर पकड़या काबे शरीफ दे सीने के अंदर अल्लाह दा नबी पहुंच गया फरमाया ए लोगो सुन लो आज तो बाद ज़ैद मेरा गुलाम नहीं रहा है बल्कि मोहम्मद ने उसको अपना बेटा बना लिया है ये सब सीने लाने वाला आ गया सब सीने वाला आ गया सब सीने लाने वाला आ गया उच्च रुतबे पाने वाला हुजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम आ सुन अपने नबी का किरदार सुन अपने नबी की गुफ्तार सुन अपने नबी का कैरेक्टर सुन अपने नबी की गुफ्तार सुन अल्लाहु अकबर एक दिन ईद वाला दिन तेरा और मेरा नबी ईद पढ़न दे वास्ते तशरीफ लेके जा रहा है अल्लाह का नबी की देखदा है कि रास्ते के अंदर बच्चे खेलते जा रहे हैं तेरी और मेरे नबी बच्चियां को खेलदियां देख के उस जगह दे उत्ते खड़े हो गए अल्लाह के नबी ने की देखिया एक जगह वो बच्चा जेड़ा बड़ा परेशान नजर आता है बाकी सारे बच्चे जेड़ा वो खुशी खुशी खेलते जा रहे हैं मेरा नबी उस बच्चे के कोल तशरीफ ले गया फरमाया है बेटा एक गल समझ नहीं आई आज ईद वाला दिन है सारे बच्चे बड़ी खुशी के नाल खेलते जा रहे हैं लेकिन तू परेशान नजर आ रहा है अल्लाह के नबी वो बच्चा कहने लगा सोहणिया महबूबा इन्हां सारियां दे वालिद जिंदा ने मेरा वालिद जेड़ा वो फौत हो चुका है अल्लाह के नबी ने फरमाया ए बेटा परेशान न हो क्या तू इस दिन को पसंद करता है कि तेरा बाप मोहम्मद बन जाए तेरी मां आयशा बन जाए बड़ी मजे की बात हुन हुजूर जब तशरीफ लेके गए ना जी उन्होंने घर लेके गए उस बच्चे ने मेरे नबी ने फरमाया आयशा ए मैं मोहम्मद दा पुत्र आया इसनु जरा नवाज नगाया गया कपड़े हुजूर ने फरमाया फातिमा हजरत फातिमा की बेटी की तरफ पैगाम भेजा कि इमाम हसन इमाम हुसैन दे कोई चंगे जे कपड़े भेजो तेरा भाई आया अल्लाह अकबर तेरा भाई आया हुन हुजूर दे गुलाम जब तैयार हो गए तेरी और मेरे नबी ने पकड़ी उंगली बाप दे नाल इंसान ईद दे वास्ते जांदा है आज ते खैर मोटरसाइकिल आ गई गुलियां आ गई लेकिन उस वक्त जरा और माहौल सी हुजूर ने फरमाया पुत्र ए दस जदों तू अपने बाप नाल ईद पढ़न दे वास्ते जांदा सी उंगली पकड़ के जांदा सी या कंधियां दे उत्ते सवार होके जांदा सी
انگلی پکڑ کے جاندا سی یا کدیاں دے اوتے سوار کہنے لگا سونیا میں تے اپنے باپ دے نال کدیاں دے اوتے سوار میرے نبی نے اس یتیم نو اپنے کدیاں دے اوتے سوار کر کے دسیا ہے اے کائنات والیو میں او نبی ہاں کہ جڑا جدوں غماں نو بچن دے اوتے آواں تے یتیماں نو اپنے کدیاں دے اوتے سوار کر لیندا آخری بات میں کیونکہ 11:30 بجے دعا ہے آخری بات میں عرض کرتا ہوں مفتی مقررہ دے اوتے انشاءاللہ تعالی العزیز دعا کرنے کی کوشش کرتے ہیں حضور دے غلام مزدوری کرتے ہیں بیوی انہاں دی فوت ہو گئی جڑا پڑوسی سی وہ مسلمان نہیں سی او دے گھر دے اندر ایک کھجوراں دا درخت ہے تے کھجور دا جڑا درخت ہے وہ بنگا ہے او دی شاخ جڑی ہوتی وہ بنگی ہے اس مسلمان دے گھر دے اندر کھجوراں ڈگ پینیاں ہیں وہ مزدوری دے اوتے جاندا ہے جدوں شامی آندا ہے بچے جناب وہ شکایت کردے نے کہندے نے کہ ابا سانو جڑا کھجوراں ساڈے ویڑے دے اندر گریاں سی چاہ کے کھادیاں نے تے پڑوسی نے سانو ماریا ہے او حضور دا غلام حضور دی بارگاہ دے اندر کہندا ہے سونیا تساں ہی ساڈی مشکل حل کرنی ہے مشکل کشا ہو ذرا اس مشکل کو حل فرما دیو نا تواڈے اور میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر کردا ہے سونیا پڑوسی دی کھجور ہے جڑی میرے گھر دے اندر اونڈی ہوئی ہے ٹیڑھی ہوئی ہے کھجوراں ہوندیاں میرے گھر دے اندر ڈیگیاں نے میرا بچے کھاندے نے انہاں کو تکلیف دیندا ہے حضور نے فرمایا بلا کے لے آؤ اس جدوں بلا کے لے آئے حضور نے فرمایا اے یہودی اس طرح کر کہ اگر تو ایک کھجور میں محمد کو دے دے گا تے میں محمد بدلے دے اندر جنت دے اندر تینوں ایک درخت دی ضمانت دیندا ہوں کیونکہ مسلمان بھی سی کہنے لگا اے محمد جنت کیا ویکھی ہے جو کچھ دینے نقدو نقدی دیو جو کچھ کرنا ہے نقدو نقدی کرو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام سن ابو دہدا اے واقعہ دسدا ہے اللہ دے نبی دے تو جدوں جان دین دی باری آوے تے جان دے دینی چاہیے اگر مال دین دی باری آوے تے مال بھی قربان کر دینا چاہیے ہن یہ حضرت ابو دہدا کون سن انہاں دا جناب مدینے پاک دے اندر 600 کھجوراں دا باغ سی کوئی تھوڑا بہت نہیں 600 کھجوراں دا باغ اور باغ دی جناب کیفیت بیان کیتی گئی ہے کہ اگر ایک بندہ ٹوکرا سر دے اوتے رکھ کے باغ دے ایک نکڑ تو ٹر پیندا سی نا دوجی نکڑ تے اپڑن تو پہلے کھجوراں خود بخود ہی گر کے اودہ ٹوکرا بھر جاندا سی اتنی نفیس کھجوراں سی ہن حضور دے غلام ہن اے ابو دہدا حضور دی بارگاہ دے اندر کہندے یا رسول اللہ کیا اے جڑی تسی اس بندے کو آفر کیتی ہے جنت دے درخت دی اے میرے واسطے بھی ہے یا صرف ایدے واسطے حضور نے فرمایا جیڑا بھی خرید لوے گا اودے واسطے جنت دی آفر ابو دہدا دوڑ دے جا کے جناب اس ملے ہاں بھائی انج کر اس طرح کر کہ ایک کھجور دے بدلے 10 کھجورا میرے کو لے لے تے اے جڑا وقف کر دے کہنے لگا نہیں یہ سودا میں منظور نہیں تو پتہ ہے کہ جب بندہ اڑ جاوے تے پھر اڑ ہی جاوے ابو دہدا نے فرمایا چل 10 دے بدلے ایک نہیں دیتا 20 لے لے 30 لے لے 40 لے لے جب 40 تے پڑی نا وہ سکھے نہیں پھر بھی میرے یہ سودا قبول نہیں انہوں نے ابو دہدا نے پوچھا کہ 10 تن سودا کیویں قبول ہے کہنے لگا ایکو صورت ہے کہ سارا 600 جڑیاں کھجوراں دا باغ ہے مینوں دے دے مینوں یہ سودا قبول ہے ہن اگے بڑی مزے دی بات انہوں نے پھر دل نہیں لائی او تو بعد دے تو کیا فرمایا چل جلدی کر اپنے باغ دے اندر لے کے گئے باغ دے اندر آپ نے وچکار نا ہوس جا بنایا سی کنواں جے دے درمیان چ اپنی عالیشان رہائش بھی بنائی کہ وہ جب اوتھے پہنچے اس نے دیکھا نا میری رہائش بھی اندر ہے کہنے لگا ابو دہدا میں سودا قبول نہیں سودا قبول تاں ہوئے گا جب رہائش بھی دے گا آپ نے فرمایا پھر بھی میں قبول ہے آپ نے اپنی شریکہ حیات کو کیا جلدی باہر آ جا ہن آؤ دیکھو مسلمان پہلے دور دا کتنا دیانتدار ہونا سی آپ دی بچیاں دی جیب دے اندر نہ جی اس دی کھجوراں موجود سن وہ ٹیڑھی کھجور دیاں والدہ نے وہ ساریاں کھجوراں باہر سٹیاں تے جلدی تشریف لے کے آئیاں ہن جب ابو دہدا وہ سارا باغ دے کے گئے نا حضور دی بارگاہ دے اندر تے صحابہ ویکھیا تے صحابہ کھڑے ہو گئے کہندے نے یا رسول اللہ آج ابو دہدا نے کمال کر دیتا ہے کہ ایک کھجور دے بدلے 600 کھجوراں دے کے آ گیا ہے اللہ دے نبی نے جدوں یہ سنیا تے اللہ دا نبی بھی ابو دہدا دے استقبال دے واسطے کھڑا ہو گیا سبحان اللہ اللہ دا نبی کھڑا ہویا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول اسی وقت جبرائیل آ گئے اسی وقت جبرائیل آئے کہتے نے سونیا اپنے اس غلام نو دسو کہ ایدا اے باغ بیچن دی ادا رب نو اتنی پسند آئی ہے کہ گل ایک کھجور دی آئی رب نے ایک نہیں بلکہ کئی کھجوراں دے باغ ایدی ادا نو ویچے ہویا ایدے نام